اسی اللہ تعالیٰ دی زمین تے اہل حق ہاں. مل کے بولو اس گل اندر کوئی شک؟ تسی ادیاں میرے نال بولنا ہے تو انشاءاللہ پونے 2 گھنٹے دی گفتگو نو 35 منٹاں میں کلوز کرنا ہے. بس ہاں نہ کرتے رہو. الحمدللہ جے تے شک ہے پھر تے چپ رہو، تے جے نہیں شک تے جدوں گواہی دا وقت آ جائے نا پھر گواہی چھپائی دی نہیں. یہ میری تہاڈی ہاں نہ نہیں، تہاڈی گواہی ہے. سانو اللہ پاک نے اہل حق بنایا ہے. الحمدللہ ثم الحمدللہ. ساڈے اہل حق ہون اندر کوئی شک نہیں. وجہ وائے کیوں لماذا اسی ہی اہل حق کیوں ہاں؟ اگر کوئی تواڈے کو بھری مجلس سوال کر لوے، واٹس ایپ تے پوچھ لوے، کسی چونک چ رستے ڈیرے تے سوال کر لوے تو تسی یہ جواب کی دینا ہے؟ یہ جواب اندر صرف تسی ایک بات عرض کرنی ہے، اور اج دے پورے بیان اندر انشاءاللہ میں ایک بات دا ہی ذکر کرنا ہے. ترتیب دے نال جملہ پھر سن لو کہ گمراہی دے اس دور اندر، الہاد دے اس دور اندر، خرافات بدعات اور شرکیات دے اس دور اندر الحمدللہ اللہ دی زمین تے اسی اللہ دی حجتاں اہل حقاں. ذرا محبت دے نال مسجد گونج جانی چاہیے. ساڈے اہل حق ہون اندر کوئی شک نہیں. وجہ بس ایک وجہ ذرا توجہ نہ سننا. وجہ یہ کہ الحمدللہ جڑا دین اللہ پاک نے رسول پاک علیہ الصلوۃ والسلام دے قلب اطہر تے نازل فرمایا ہے نا، اسی اس دین اندر کوئی خرابی نہیں کیتی. میں ماں دے گوڈے کو بہ کے بات نہیں کر رہا. یوٹیوب تے فیس بک تے بھی میرا پروگرام جائے گا. اہل تشیع بریلوی حضرات، دیوبندی حضرات اور جس نے بھی کلمہ پڑھیا تعصب دی اینک اتار کے میری گزارشات غور فرمانا کہ اسی الحمدللہ اہل حق اس واسطے ہاں کہ جڑا دین اللہ پاک نے نازل فرمایا ہے. مل کے بولو، سارے بولو، سبق دی طرح اس نو یاد کر لو. الحمدللہ اسی تانے برداشت کیتے نے، مینے برداشت کیتے نے اور سب کچھ برداشت کیتا ہے، لیکن اسی اللہ دے دین اندر کوئی خرابی کیتی نہیں. جنہیں بندے ہو نا انی آواز نہیں. مل کے بولو اسی اللہ دے دین اندر کوئی خرابی کیتی نہیں. اسی دین اندر اضافہ کیتا نہیں. پکی گل؟ اسی دین اندر کوئی گھاٹا کیتا نہیں. نہ اسی دین دا انکار کیتا ہے، نہ بیٹے تسی چپ رہو، سیانے نو بولن دیو. نہ اسی دین دا انکار کیتا ہے، نہ کوئی ادخال کیتا ہے، نہ کوئی اخراج کیتا ہے. الحمدللہ جڑا دین اللہ پاک نے اپنی زمین تے دین اسلام نازل فرمایا ہے. میں تانوں فیصل آباد مبارکباد دینا آیا اور تانوں مبارک ہوئے. چھوٹیاں چھوٹیاں گلاں تو پریشان نہ ہویا کرو. اللہ پاک نے تانوں اس دین اسلام دا پہرے دار بنا دیتا ہے. اسی اہل حقاں. وجہ یہ کہ اسی دین اندر کوئی خرابی نہیں کیتی. ہن ذرا ترتیب دے نال بولے ہو. سب نو پہلی گل 5 چیزاں چلو میں رکھنا. الحمدللہ اسی اللہ تعالیٰ دی توحید اندر کوئی خرابی کیتی نہیں. دربار بنائے نہیں. ادھے بول دے ہو خیر ہے. سانو لوگاں نے بڑے تانے دیتے نے، اے جی ولیاں نو نہیں من دے، اے جی بزرگاں نو نہیں من دے، اے جی گستاخ اولیاء نے. مرضی ہے نا تہاڈی، کسی دی زبان تے پھڑی نہیں جا سکتی. ساڑی جباد اندر حبیب الرحمان یزدانی رحمہ اللہ، حضرت شیخ پوری رحمہ اللہ، صادق سیال کوٹی رحمہ اللہ، وہ کبار من المشائخ انہاں دیاں قبراں موجود نے الحمدللہ. لیکن چونکہ اسی اہل حق ہاں، اسی دین اندر خرابی نہیں کیتی تے دین دی بنیاد اللہ دی توحید تے. مل کے بولو اسی توحید اندر کوئی خرابی کیتی نہیں. اسی دربار بنائے نہیں. مزار بنائے نہیں. اسی زمین تے داتا بنائے نہیں. پکی گل ہے. اسی توحید ربوبیت اندر کوئی خرابی کیتی جیڑی توحید حضرت نوح علیہ السلام لے کے آئے نے. اہل حدیثو تانوں اہل حدیث ہونا مبارک ہوئے. اللہ پاک نے سانو اس توحید دا چوکیدار بنا دیتا ہے. ساڈے بزرگاں نے بڑیاں ماراں کھادیاں نے، بڑیاں تکلیفاں برداشت کیتیاں نے. اسی تے میٹھا پھل کھا رہے ہیں نا. الحمدللہ اسی توحید اندر کوئی خرابی نہیں کیتی. توحید ربوبیت لے آؤ، توحید الوہیت لے آؤ، توحید اسماء و صفات لے آؤ.
اسی الحمدللہ معتزلہ دا بھی رد کیتا ہے، جہمیہ دا بھی رد کیتا ہے، صحیح البخاری فرقے باطلہ ضالہ مضلہ دے رد دے نال بھری پئی ہے۔ تو اسی ہی اہل حق اللہ دی زمین تے آئے دی سب نالوں پہلی دلیل الحمدللہ اسی توحید اندر کوئی خرابی نہیں کیتی۔ اسی اللہ دے القابات غیرانوں نہیں دیتے۔ مل کے بولو ہاں سارے، ٹھنڈے موسم جو بولو ہاں ماشاءاللہ۔ ساڑا غوث اعظم کون ہے؟ انج نہیں۔ ساڑا داتا کون ہے؟ ساڑا مشکل کشا کون ہے؟ اور مل کے بولو سیدیاں دے لائق کون ہے؟ تے جڑا بندہ توحید اندر خرابی نہ کرے او دے بارے قرآن پتہ کی آندا ہے؟ فرمایا الذین آمنوا ولم یلبسوا ایمانہم بالظلم اولئک لہم الامن وہم مہتدون۔ اللہ پاک فرماندے نے جڑے لوگ توحید اندر خرابی نہیں کردے ایسے لوگ ہی امن والے نے، ایسے لوگ ہی ہدایت والے نے۔ حضرات ذی وقار اللہ پاک نے سانو اہل حق بنایا ہے۔ اسی اللہ پاک دے دین اندر کوئی خرابی نہیں جے کردے، اسی توحید اندر خرابی نہیں کردے، بلکہ اسی تے اللہ اعلان بات کرنے ہاں۔ وکھو وکھ شکلاں دنیا رنگ رنگ دی، وکھو وکھ شکلاں دنیا رنگ رنگ دی، ساری مخلوق یودے کوڑوں منگ دی۔ کلا یہ اور رکھا اس سارے جگ دا، سارا ہی کمال ساڈے کلے رب دا۔ اپنی قدرت نال اونے اے نقشے کٹے نے، ایک ٹہنی اتے پھل مٹھے کھٹے نے، حالاں سارے بوٹیاں نوں پانی ایک لگدا، سارا ہی کمال ساڈے کلے رب دا۔ اے اہل حدیثو تسی بڑے خوش نصیب جے، اہل حدیثو تسی بڑے خوش نصیب جے، تانوں دولت ملی قرآن تے حدیث جے۔ اے نہیں جے خزانہ کسے دکانوں لبدا، سارا ہی کمال ساڈے کلے رب دا۔ اليوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ اللہ پاک نے اہل حق بنایا۔ سبق ذرا مینوں مل کے سناؤ، اسی توحید اندر خرابی کیتی؟ اچھا توحید تو بعد درجہ آ جاندہ ہے حدیث دا، توجہ فرمانا میرا۔ الحمدللہ ثم الحمدللہ اسی حدیث اندر بھی کوئی خرابی کیتی؟ تلے بول دیو خیر ہے۔ اسی عقل دی بنیاد تے حدیث دا رد کیتا؟ اکیاں نے کہا نا ساڑی عقل نہیں ماندی، تے میں کہنا عقل دی بنیاد تے سب تو پہلے حدیث دا رد کیتا ہے ابو جہل نے۔ شیخ صاحب جو نبی علیہ السلام معراج تو واپس آئے نا، تے آپ نے فرمایا رات دے تھوڑے جے حصے اندر اللہ پاک مینوں مسجد اقصی لے گئے، پھر فلکاں تے لے گئے، تے جدوں نبی علیہ السلام مکے واپس تشریف لے آئے تے ابو جہل کہنے لگا کہ میری عقل من دی۔ ذرا سبق یاد کرو، مل کے میرے نال بول دینا، سارے مل کے بولو اسی حدیث اندر خرابی کیتی، پھر بولو اسی عقل دی بنیاد تے حدیث دا رد کیتا، پھر بولو اسی سائنس دی بنیاد تے حدیث دا رد کیتا، اور پھر بولو اسی کسی امام تے پیر دی بنیاد تے حدیث دا رد کیتا۔ کیوں نہیں کیتا؟ سونا لب اپنے جدو کھولدا سی، اوے سونا لب اپنے جدو کھولدا سی، او تے رحمت موتی رولدا سی، جیدا بولنا رب دا قرآن آیا۔ والنجم اذا ہوا ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی۔ سونا لب اپنے جدو کھولدا سی، او تے رحمت
رب دا قرآن آیا کائنات دا بن کے امام آیا جیدی عظمت دی پہ تم گئی ہے کل نبیاں دا سلطان آیا لوکی پوج دے پیسڑ قبرانوں کچھ قبرانوں کچھ حجرانوں اینا در در دیاں پجاریانوں سونا ایک در تے جھکانا آیا اللہ پاک نے سانو اہل حق بنایا ہے اور بیٹا اگر کوئی بندہ اپنے کمرے چ کیمرے لا کے گمراہی دیاں گلاں کرے تے میں گمراہاں دیاں گلاں نہ سنیا کر اللہ پاک نے تینوں اپنی زمین تے حجت بنایا ہے اپنے بابے لئی دعا کریا کر اپنے دادے لئی دعا کریا کر اپنے اساتذہ لئی دعا کریا کر جنہ دی وجہ تو اللہ پاک نے تینوں حق والا خزانہ عطا فرمایا ہے اللہ پاک نے تینوں اہل حق بنایا ہے حضرات جی وقار میں 5 گلاں کرنیاں چاہنا میں 2 گلاں کر چکے ہاں لوگاں نے آکھیا جی سائنس نہیں من دی لوگاں نے آکھیا جی عقل نہیں من دی لوگاں نے آکھیا جی میرا امام نہیں مندا کسے نے آکھیا جی میرا پیر نہیں مندا اسی آکھیا سارا جگ جھوٹا ہو سکتا ہے مل کے بولو میرے پیغمبر دا اشارہ بھی غلط ہو سکتا اللہ پاک نے سانو اس واسطے اہل حق بنایا ہے حضرات ذی وقار آئیے میں تیسری گل جڑی کرنی چاہنا فرمایا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا پہلا سبق سنا ہو سی توحید اندر خرابی کی تھی سارے بولنا ہے حدیث اندر خرابی کی تھی تیسری گل سنو الحمدللہ اللہ پاک دا بڑا فضل ہے صحت ہے اولاد ہے پیسہ ہے غربت ہے تنگی ہے آسانی ہے جو بھی ہے حاجی صاحب اسی اللہ دی اس ونڈ تے بڑے راضی ہاں تے سیال کوٹیو ساڈے سینے چ بڑی ٹھنڈ ہے اللہ سی ایک گناہگار اس قابل تے نہیں سا اللہ تیری مہربانی تو سنو اپنی توحید دا پہرے دار بنا دیتا ہے تے نبی پاک دی حدیث دا چوکی دار بنا دیتا ہے کیا میں بزرگوں ماری جی بیماری آ جائے کوئی غربت آ جائے کوئی بیٹی والوں دکھ آ جائے کوئی وعدہ گھاٹا ہو جائے تے پریشان نہ ہویا کرو یہ دوستی دے رنگ نے اللہ اپنے پیاریاں دی ازمائش کردا ہے رب نے توحید دے کے پیغمبر دی حدیث دے کے توحید دا پہرے دار بنا کے سنت حدیث دا چوکی دار بنا کے اللہ پاک نے اس کائنات دا سب نالوں قیمتی خزانہ اللہ پاک نے تیری جھولی اندر رکھ دیتا ہے ہن تیسری گل تے غور فرمانا الحمدللہ اسی اللہ دی زمین تے اہل حق کا بیٹا کسی دی چرب زبانی تو پریشان نہیں ہونا میں بڑے بڑے گمراہ منکرین حدیث روشن خیال نام نہاد مذہبی اسکالر ٹی وی یوٹیوب دی سکرین تے دیکھ رہے ہیں جیڑی بڑی ملمہ سازی دے نال گفتگو کر کے لوگاں دی اندر گمراہی دے ٹیکے لگا رہے ہیں اسی اہل حق الحمدللہ ساڑی توحید بھی قرآن والی اسی اہل حق نبی پاک دی حدیث سے بھی پہرے دار اور تیسری بات غور فرمانا نہ اسی توحید اندر خرابی کی تھی نہ حدیث اندر خرابی کی تھی اور مل کے بولو شان اہل بیت تے عظمت صحابہ اندر بھی اسی کوئی خرابی کی تھی اسی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے اہل بیت نال بھی پیار کرنے ہیں نبی علیہ السلام دے صحابہ نال بھی پیار کرنے ہیں اہل بیت دی عظمت بھی بیان کرنے ہیں صحابہ کرام دی عظمت بھی بیان کرنے ہیں اسی حضرت حسین تے حضرت علی دی چھتڑی تھلے بہ کے میرے ویکھیو حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ اہل بیت دی چھتڑی تھلے بہ کے حضرت امیر معاویہ دی تنقیس کر دے سیدنا ابو بکر تو لے کے آخری صحابی تک اگر نبی پاک دے صحابہ دا تے اہل بیت دا اللہ دی قسمیں صحیح مانے جو کسی نے دفاع کیتا ہے تو اس جماعت دا نام ہے جماعت اہل حدیث
فرمایا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا. اسی پیغام کی دینے آپس اندر پھلان دی بہار بن گئے. توجہ فرمانا جڑا میں اپنے مسلک دی حقانیت نو واضح کرنا چاہنا. آپس اندر پھلان دی بہار بن گئے, کافران لئی ننگی تلوار بن گئے, دشمن بھی ویکھ کے حیران ہو گئے, جیڑے جیڑے آقا دے غلام ہو گئے, جنتاں دے اونا لئی اعلان ہو گئے. اللہ پاک نبی پاک دے صحابہ تے بھی راضی ہے, اللہ پاک نبی پاک دے اہل بیت تے بھی راضی ہے, اللہ پاک نبی پاک دی ازواجات تے بھی راضی ہے. سیال کوٹیو کسی نے بیویاں دا انکار کیتا ہے, اولاد علی نو منیا ہے, کسی نے اولاد علی نو منیا ہے, ازواجات دا انکار کیتا ہے, کسی نے سیدنا امیر معاویہ نو منیا ہے, سیدنا علی دا انکار کیتا ہے, کسی نے کسی دے ایمان اندر شک کیتا ہے, کسی نے کسی دے جنتی ہون اندر شک کیتا ہے. پر اللہ پاک نے ساڈا دامن اس معاملے اندر بھی خیر و برکت والا رکھے ہے. اسی اللہ دی زمین تے اہل حق نہ توحید اندر خرابی, نہ حدیث اندر خرابی, نہ اہل بیت تے عظمت صحابہ اندر خرابی. تے تائیں میں پھر پیغام دینا چاہنا, آؤ لوگو جی اللہ پاک نے سانو اہل حق بنایا ہے, پھر اپنے مدارس نو مضبوط کرو, اپنے طلبہ نال پیار کرو, اپنے علماء نال پیار کرو, کیونکہ اسی اللہ دی زمین تے اہل حق, اسی اللہ دی زمین تے حجت. اور سب نالوں بڑی پہلی دلیل توحید اندر خرابی نہیں. مل کے بولو حدیث اندر خرابی. میں بار بار اس لیے دہرا رہا ہوں, انہوں بالکل سادی طرح سبق دی طرح یاد کر لو. عظمت صحابہ اہل بیت دی شان اندر کوئی خرابی نہیں. اچھا چوتھی بات بھی میں تواڈے نال ذرا تھوڑی جی نہ تفصیل نہ ڈسکس کرنی چاہنا. نہ اسی توحید اندر خرابی کیتی ہے, نہ حدیث اندر خرابی کیتی ہے, نہ شان صحابہ اور عظمت اہل بیت اندر خرابی کیتی ہے. تے سارے مل کے بولے, اونچی بولے ہو, اسی وظائف اندر بھی کوئی خرابی کیتی. پھر بولو اذکار اندر بھی کوئی خرابی کی تھی. لاہور چو ایک رسالہ نکلتا ہے, اللہ جانتا ہوں میری گڈی اندر پیا ہے, میں کل دا رسالہ ویکھ کے اینا کہ تکلیف اندر ہاں, اینی کہ پریشانی اندر ہاں. اللہ دی قسمیں قرآن دے مقابلے تے نمے وظیفے کر لے. نبی پاک دیاں بیٹا آواز ہلکی کر, نبی پاک دیاں حدیثاں دے مقابلے تے مسنون دعاواں دے مقابلے تے وظیفے کر لے. اللہ جاندا ایسا کھلواڑ اسماء حسنہ دے نال کیتا گیا ہے کہ میں تے رات آرام دی نیند بھی نہیں لے سکیا. انہاں اذکار دا مذاق اڑایا گیا ہے, اذکار دے معاملے اندر انی شریعت سازی کیتی گئی ہے. الحمدللہ لوگو اسی بھی وظیفے بیان کرنے ہاں, اسی بھی اذکار بیان کرنے ہاں, اسی بھی دعاواں بیان کرنے ہاں, لیکن اسی وظائف اندر کوئی خرابی نہیں جے کیتے. سارے میرے الوے کے اچھی بولو اسی وظائف کڑے, پھر بولو اسی درود کڑیا, اسی دعاواں کڑیاں. اسی آنے لوگوں قرآن دیاں دعاواں پڑھو, اسی آنے لوگوں نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں مسنون دعاواں پڑھو, اسی آنے لوگوں جڑے قرآنی وظائف نے وہ پڑھو, اسی آنے لوگوں جڑے نبوی وظائف نے وہ پڑھو. جڑے وظیفے نبی پاک دے کے گئے نے وہ وظیفے یاد کرو. نہ توحید اندر خرابی, نہ حدیث اندر خرابی, نہ شان اہل بیت عظمت صحابہ اندر خرابی, نہ اذکار تے وظائف اندر خرابی. اچھا مل کے بولو سانو وظائف کرن دی کڑن دی لوڑ ہی نہیں, او دی وجہ کہ نبی علیہ الصلوۃ والسلام نے وظیفے دسن اندر مل کے بولو کوئی کمی چھڈی نہیں. صبح دے اذکار نبی علیہ السلام بیان کر گئے, شام دے اذکار نبی علیہ السلام بیان کر گئے, رات دے اذکار نبی علیہ السلام بیان کر گئے, خاص مواقع دے اذکار نبی علیہ السلام بیان کر گئے, خاص راتاں دے وقتاں دے اذکار نبی علیہ السلام بیان کر گئے. پھر اذکار دے معاملات اندر بھی خرابی کیتی گئی. اللہ دی قسمیں درود کڑے گئے, وظیفے کڑے گئے, دعاواں کڑیاں گئیاں. عجیب و غریب شرکیہ وظائف دے اندر قوم نو مبتلا کیتا گیا. جبکہ اسی آنے ہیں اگر چاہتے ہو نا اللہ پاک تہاڈی زندگی دے مسائل حل کر دے ہو. اگر کوئی تہاڈے جو بندہ لمبا چوڑا کوئی وظیفہ نہیں نہ پڑھ سکتا, لمبیاں چوڑیاں دعاواں نہیں نہ کر سکتا, میں بڑے اختصار دے نال صرف 2 وظائف بیان کر دینا. ان وظائف تے عمل کرنا تہاڈا کام ہے. بے قراریاں نو خوشیاں تے بہاراں اندر تبدیل کر دینا رب العالمین دا کام ہے.
ایک چھوٹا جہا وظیفہ ہوتا ہے سننے بھی داود اندر ہے، بہت زیادہ پڑھیا کرو، چل دے پھر دے بہندے اٹھ دے۔ وہ وظیفہ پتہ کیڑا ہے؟ انہوں بعض علماء نے اس میں اعظم ہی آکھیا ہے، یا حی یا قیوم برحمتک استغیث۔ سارے ایک باری میں پڑھ کے سناؤ، شرماؤ نہیں، کلاس والا ماحول بناؤ، سارے طرح پڑھ کے سناؤ۔ ہاں سیدنا انس رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے رسول پاک علیہ السلام وظیفہ بہت زیادہ پڑھ دے، تھوڑی جی طبیعت بے چین ہوندی تے نبی علیہ السلام پڑھ دے یا حی یا قیوم برحمتک استغیث۔ زندہ رہنے والے، زندگی دینے والے، سنبھلنے والے، سنبھالنے والے، میں رب دا نبی بھی تواڈے کولوں مدد طلب کرنا تے تواڈی رحمت دا واسطہ دے کے مدد طلب کرنا۔ بعض علماء کرام نے لکھیا یا حی یا قیوم اس میں اعظم ہے۔ نبی علیہ السلام نے اتنیاں پیاریاں مسنون دعاواں بیان فرمائیاں نے، اتنے پیارے نبی علیہ السلام نے اذکار بیان فرمائے نے۔ اور لوگوں ساڑی دعوت وے جامعہ محمدیہ دا پیغام وے، طلبہ سازہ دا پیغام وے، شریعت سازی کرن دی ضرورت نہیں، اسماء حسنہ نہ کھلواڑ کرن دی ضرورت نہیں، نئے وظیفے تے نیا دعاواں کرن دی ضرورت نہیں۔ نبیاں دیاں دعاواں قرآن چو یاد کریا کر، پیغمبر دیاں دعاواں حدیث تو یاد کریا کر۔ سانو اللہ پاک نے اہل حق بنایا ہے، مل کے بولو، سارے بولو، اسی وظائف اندر کوئی خرابی کیتی جننے نوجوان آندے نے نا شیخ صاحب میں روزگار والوں پریشان ہاں، کوئی کہندا شیخ صاحب میں رشتے والوں پریشان ہاں، کوئی آندا شیخ صاحب میری فلانی پریشانی ہے۔ 4 دن ٹک کے یا حیو یا قیوم برحمتک استغیث پڑھ، اللہ پاک آسمان تو تیرے تے رحمتاں دے سارے خزانے ہی نازل کر دے گا۔ فرمایا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ اللہ پاک فرماندے نے میں تواڈے دین نو مکمل کر دیتا ہے، تواڈے تے میں اپنی نعمت دا اتمام کر دیتا ہے، ورضیت لکم الاسلام دینا۔ اللہ فرماندے نے میں تواڈا دین مکمل کر دیتا ہے۔ نبی پاک فرماندے نے جڑا عمل تانوں جنت اندر لے کے جا سکدا ہے وہ عمل میں سارے بیان کر دیتے نے، جڑے عمل تانوں جہنم اندر لے کے جا سکتے نے وہ بھی میں تانوں دس دیتے نے۔ ایسے عملاں دے کولوں بچ جاؤ، وہ عمل کرو جڑے عمل اللہ دی جنت ول لے کے جاندے نے۔ فرمایا ترکتکم علی الملۃ البیضاء، میں تانوں صاف ستھری شریعت دے کے جا رہا ہاں۔ سنو نوجوانوں، جڑا میں پیغام دینا چاہنا، کسے فرقے نہ ساڈا کوئی جھگڑا نہیں، کسے تنظیم نہ ساڈا کوئی جھگڑا نہیں، کسے گروپ نہ ساڈا کوئی جھگڑا نہیں۔ اسی آنے جڑا دین اللہ نے نازل کیتا ہے دے اندر خرابی نہ کرو، توحید اندر خرابی نہ کرو، حدیث اندر خرابی نہ کرو، شان صحابہ اہل بیت اندر خرابی نہ کرو۔ دسو اے دے نالوں بڑی شان اہل بیت اندر خرابی کی ہے کہ سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ مشکل کشا بنا دیتا جائے؟ سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ دی تنقیس بھی گمراہی ہے اور انہاں دے شان اندر غلوب بھی گمراہی ہے۔ ساڈا مسلک مسلک اعتدال ہے، اسی سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ محبوب خدا مننے ہاں، دماد مصطفیٰ مننے ہاں، رب دی جنت دا مہمان مننے ہاں، انہاں دے نال محبت کرنے ہاں۔ الحمدللہ نہ توحید اندر خرابی، نہ حدیث اندر خرابی، نہ شان اہل بیت مقام صحابہ اندر خرابی۔ تے مل کے بولو اسی وظائف اندر بھی کوئی خرابی کیتی؟ سارے بولو اسی لائٹاں بند کر دے، کوئی لیٹر بند کر کے ہو دیاں جلیاں پاندے۔ استاد محترم جی میں حدیث دا طالب علم ہاں، بلوغ المرام تو لے کے مسند احمد بن حنبل تک، جوامع مسانید تک، گاہے گاہے احادیث دیاں کتاباں پڑھدا رہنا۔ واللہ العظیم میں باوجود تواڈے سامنے بیٹھا، مینوں تے کتے وظیفہ نہیں ملیا، اللہ اللہ اللہ، مینوں تے کتے نہیں ملیا۔ اچھا تو انہیں کہ مزے دی اور گل دسنا، جملہ میرا یاد کر لیو، کدی کم آئے گا۔ اسی خرابی کیتی بھی نہیں، اگلی گل دھیان نہ سننی ہے سیال کوٹیو، اسی اہل حق اس واسطے ہیں کہ اسی خرابی کیتی بھی تے الحمدللہ جنی دیر تک اسی زندہ ہاں، ساڈے مدارس قائم نے، اسی کسے نو خرابی کرن دینی بھی جے جرم ہے تے جرم انشاءاللہ
مسا تک جاری ہے، قیامت تک جاری ہے۔ کسے نو اللہ پاک نے اتھارٹی نہیں دیتی کہ شریعت دے اندر دخل اندازی کرے۔ جن نے ٹی وی دی سکرین تے آ کے، یوٹیوب تے آ کے، فیس بک تے آ کے، واٹس ایپ تے آ کے، ممبر تے آ کے، مسجد چ آ کے جو بھی بیان کرنا ہے رب دے قرآن چو لے کے بیان کرے یا نبی سلطان دے فرمان چو لے کے بیان کرے۔ بیان واسطے رب دا قرآن کافی، پیغمبر دی حدیث کافی، پیغمبر دے اذکار کافی۔ اور اگر کوئی تو آڑے چو میں بندہ کہے نا چلو اذکار دی گل ہو گئی ہے کہ شیخ صاحب میں ایکسیڈنٹ تو بچ جاواں، حادثات تو بچ جاواں، بیماری دے بوجھ چو بچ جاواں، پہاڑاں چوں میں باہر نکل جاواں، میں کیڑا وظیفہ پڑھا؟ ایک تے میں تہاں دسیا یا حیو یا قیوم برحمتک، بھلے نہیں نا تے سارے مینوں ایک باری سناؤ ہاں۔ تے میرا بیٹا دوسرا کرنے والا کام ہے وظیفے کھڑن دی لوڑ کوئی نہیں، نبی پاک دے دسے پڑھو تے مینوں ذرا اپنی محبت بھی دس دیو۔ یار جیڑے کلمے نبی علیہ الصلوۃ والسلام دے بُلّاں نوں چھو کے آئے نے، وڈے تو وڈا ولی بھی کوئی دعا کر لوے جیڑے حرف نبی پاک دے لباں نوں چھو کے آئے نے، مل کے بولو دی برکت دا مقابلہ ہو سکدا؟ یا حیو یا قیوم برحمتک استغیث پڑھنے دے دوسرے نمبر تے ہمت کر کے بیٹا سورۃ البقرہ دیاں آخری دو آیتاں، سورۃ البقرہ دیاں رات نو سون لگا کم از کم ایک باری پڑھیا کر، نفلاں اندر پڑھیا کر، سنتاں اندر پڑھیا کر، فرضاں اندر پڑھیا کر، چلدا پھردا پڑھیا کر۔ جیڑا بندہ سورۃ البقرہ دیاں آخری دو آیتاں نال پیار کردا ہے، نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے دو آیتاں مومن بندے نو کافی ہو جاندیاں نے۔ سانو ضرورت ہی کوئی نہیں کھبے سجے جان دی، جوان دھیاں بیٹیاں لے گئے بیٹا کدی کھبے جانا ہے کدی سجے جانا ہے، در در دے دھکے کھانا ہے، کی سمجھنا ہے تینوں نبی علیہ السلام نے لوارت چھڈیا؟ یا حیو یا قیوم برحمتک استغیث دے نال اللہ پاک بند گلیاں چو بھی رستے عطا کردا ہے۔ اور سورۃ البقرہ دیاں آخری دو آیتاں نور روشنی، پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا جیڑا سورۃ البقرہ دیاں آخری دو آیتاں پڑھدا ہے اللہ پاک اس بندے دی زندگی دے سارے نیرے ہی ختم کر دیتا ہے۔ آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون کل آمن باللہ وملائکتہ وکتبہ ورسلہ لا نفرق بین احد من رسلہ وقالوا سمعنا واطعنا غفرانک ربنا والیک المصیر لا یکلف اللہ نفسا الا وسعها لها ما کسبت وعلیہا ما اکتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين۔ اساتذہ تشریف فرمان انہاں کولوں پوچھ لو، صحیح مسلم کتاب الایمان چ روایت ہوندی ہے اللہ اکبر، نبی علیہ السلام نے فرمایا جدو بندہ آندا ہے نا ربنا ولا تحمل علینا اصرا کما حملته علی الذین من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقت لنا، بھی ترجمہ سنیو، اللہ میرے تے او بھار نہ پائی جڑے بھار تسی پہلیاں قوماں تے پائے، اللہ میرے تے وہ بھار نہ پائی جڑے بھار میں نہیں چک سکدا، جوان دھیاں دا بھار نہ پائی، پتراں دا بھار نہ پائی، بیماریاں دا بھار نہ پائی، اللہ میرے تے وہ بھار نہ پائی جڑے بھار میں نہیں چک سکدا، معاف کری تے رحم کری۔ تے جدو بندہ کہندا ربنا ولا تحملنا ما لا طاقت لنا بھی، اللہ فرماندے نے قد فعلتو، جا میرے بندے تو سورہ بقرہ دیاں آخری دو آیتاں اندر دعاواں پڑھ کے میرے کولو جو منگیا ہے میں تیرے رب نے تینوں عطا کر دیتا ہے۔ کوئی ضرورت نہیں وظیفے کڑن دی، کوئی ضرورت نہیں اذکار کڑن دی، کوئی ضرورت نہیں درود کڑن دی، کوئی ضرورت نہیں دعاواں کڑن دی، مینوں کوئی اتھارٹی نہیں۔ چلو اگر کوئی دعائیا کلمہ شرک تو پاک ہوئے میں دعا کر سکنا، لیکن مینوں یہ اتھارٹی کنے دیتی ہے ایک میں دعا کڑاں پھر کڑ کے میں تانوں دساں کہ اس ٹائم پڑھو گے اینی واری پڑھو گے تے اینا ثواب ملے گا، یہ اتھارٹی صرف اللہ دے پیغمبر دے کول ہے۔
لو جی ہوں میں تھوڑا آخری گل کرنی ہے پر مینوں ذرا سبق تھوڑا جہا سنا دیو. الحمدللہ الاف مرات مئات الاف مرات اسی ارب خرب ہاں مرتبہ اللہ دا شکر ادا کرنے ہیں کہ سانو اللہ پاک نے اپنی زمین تے اہل حق بنایا ہے اور ساڈے اہل حق ہون دی الحمدللہ نشانیاں تے 10-15 نے لیکن انشاءاللہ میں آوندیاں رہنا ہے نشانیاں بیان کردے رہنا ہے تے انشاءاللہ تسی نشانیاں ادھے تے بولو. آج صرف میں اللہ دی توفیق نہ ایک نشانی بیان کیتی ہے یار سینے ٹھنڈ پا دیو. ساڈے اہل حق ہون دی نشانی ہے اسی کوئی خرابی کیتی. چل کوٹیوں مل کے بولو دل خوش ہو جائے. اسی کوئی خرابی کیتی. پھر بولو توحید اندر خرابی کیتی. پھر بولو حدیث اندر خرابی کیتی. اور شان اہل بیت عظمت صحابہ اندر خرابی کیتی. پھر بولو اذکار تے وظائف اندر کوئی خرابی کیتی. کریے کیوں؟ ساڑیاں تے نظران دے سامنے آئے تے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا. آئیے ہن جڑی میں آخری بات بیان کرنی چاہنا توحید اندر بھی خرابی نہیں حدیث اندر بھی خرابی نہیں شان اہل بیت عظمت صحابہ اندر بھی خرابی نہیں وظائف تے اذکار دی دنیا اندر بھی خرابی نہیں. جو وظیفے نبی پاک نے دتے نے میرا ویکھیو او الحمدللہ اسی طالب علماں نے پڑھے نے تے اللہ دے بندے آگے بیان کیتے نے. اور پنجویں اور آخری گل دین اسلام دی بنیاد ہے نماز تے. کہا دیتے ادھے تے بولو اسی نماز اندر بھی کوئی خرابی کیتی. اج ڈرے ڈرے بول دے ہو ٹھنڈ بہت ہی کہ گھبرائے ہو. اسی نماز اندر بھی خرابی کیتی. مل کے بولو اسی کوئی نماز اندر اضافہ کیتا. اسی کوئی نماز اندر کمی کیتی. لوگاں نے نماز اندر کمی کرن دی کوشش کیتی ہے جلسہ استراحت نو کڈن دی کوشش کیتی ہے بین السجدتین دعا نو کڈن دی کوشش کیتی ہے رکوع تو کھڑے آ کے قومے دی حالت دی دعا نو کڈن دی کوشش کیتی ہے. الحمدللہ اسی اس رستے اندر رکاوٹ ہاں نہ کوئی نماز اندر خرابی نہ کوئی نماز اندر کمی نہ کوئی نماز اندر اضافہ. اسی آکھے اوہی نماز پڑھو جڑی نبی علیہ الصلوۃ والسلام پڑھا کے گئے نے. کیوں؟ فرمایا صلو کما رأیتمونی اصلی. نماز اللہ اوہی قبول کردہ ہے جس نماز تے مدینے والے دی مہر ہے. اسی کمی نہیں کیتی تے جرم میں کمی کرنا دے دے بھی نہیں. سارے بولو اسی کوئی نماز اندر اضافہ کیتا. لوگاں نے تے اللہ اکبر کہہ کے جڑی سبحانک اللہ پڑھی او دے اندر بھی اضافے موجود نے. بلکہ میں شیخ صاحب ایک کتاب اندر پڑھے ہاں پتہ نہیں وہ نا سی صلاۃ غوثیہ. کیڑی؟ اچھا صلاۃ تہجد تے سنیے صلاۃ اشراق تے سنیے قیام اللیل تے سنیے صلاۃ النفل تے سنیے صلاۃ السنہ تے سنیے. اس صلاۃ غوثیہ کدھروں آ گئی ہے؟ تجدہ پڑھ پڑھ کے تھک گیا کہ تینوں صلاۃ غوثیہ کھڑن دی ضرورت پئی ہے. سوشل میڈیا تے یوٹیوب تے اور ان رسائل اور جرائد اور ان نام نہاد مذہبی اسکالر نے جنی ات چکی ہے سوشل میڈیا تے. بیٹا میں مجبور ہو گیا تواڈے سامنے موضوع بیان کرن تے دین تے نام تے دکانداری دین تے نام تے گمراہی اور ایسے ایسے ناقبت دیش میں مذہبی اسکالر دیکھ رہے ہیں. حاجی صاحب قرآن دی آیتاں پڑھ پڑھ کے اللہ دی قسم قرآن چو شرک ثابت کر دینے. قرآن دی آیتاں پڑھ پڑھ کے قرآن چو ماتم ثابت کر دینے. استغفر اللہ لیاذ باللہ قرآن دی آیتاں پڑھ پڑھ کے ثابت کر دینے کہ نبی پاک دے صحابہ نعوذ باللہ ایمان تو پھر گئے سن. ایک سادہ لو مسلمان بندہ پریشان ہو کے بیٹھ جاندہ ہے یار میں کدھر جاواں. الحمدللہ ساڑھے کل صلاۃ محمدی ہے جڑی نماز صحیح البخاری اندر جڑی نماز صحیح المسلم اندر اسی نہ کسی بات دی طویل کرنے ہیں نہ کسی شے دا انکار کرنے ہیں نہ کسی شے اندر اضافہ کرنے ہیں نہ کسی شے دی کمی کرنے ہیں. وہ دی وجہ پتہ کی یہ بھی تسی پوچھ لو نا آخر تے بھی میرے کو پوچھ لو کہ شیخ صاحب اسی اہل حق ہاں تے دی دلیل پتہ کی ہے اسی کوئی خرابی کیتی. ہن تسی کہو گے خرابی کیوں نہیں کیتی؟ یہ دی وجہ ہے الحمدللہ
جیڑا دین اللہ پاک نے نبی الاسلام دے سینے تے نازل کیتا ہے سیالکوٹیو ساڈی او دے تے تسلی ہے. کیوں بیٹا؟ ساڈی او تے تسلی ہے. اسی مطمئن ہو کے بہ گئے ہیں اگر اس دین تے عمل کر کے صحابہ جنتی ہو سکتے نے اج دے مسلمان بھی انشاءاللہ اس دین تے عمل کر کے جنتی نے اللہ دیاں رحمتاں دے حقدار نے. اور بندہ گمراہ جڑا شرک دے چور دروازے کھول دے, اور بندہ گمراہ جڑا کہتا ہے میری عقل نہیں ماندی, عقل دی بنیاد تے حدیث دا رد کر دے, اور بندہ گمراہ جڑا تانوں اپنے کولوں وظیفے کڑ کے وظیفہ بھی خود کڑ دے, تعداد بھی خود کڑ دے, پھر اجر و ثواب بھی خود بیان کر دے. ادھے نالوں بڑی گمراہی کیڑی ہے؟ ساڈی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے دین تے پوری تسلی. بلکہ میں نے استاد محترم جی امام مالک رحمت اللہ علیہ دا قول یاد آیا, میں آخر تے سنا دیا. امام مالک رحمت اللہ علیہ فرمایا کرتے سن رسول پاک علیہ الصلوۃ والسلام دا سب نالوں بڑا گستاخ بدعتی ہے. بولو کون ہے؟ پھر بولو ہوشیاری ہو کیوں؟ فرمان لگے اس واسطے کہ بدعتی جڑا دین چ وعدہ کردا ہے نا, کدی شب معراج پاتی, کدی شب برات پاتی, کدی شب معراج دے نفل پاتے, کدی شب برات دے نفل پاتے, کدی کوئی شے پاتی, کدی کوئی شے پاتی. امام مدینہ فرماندے نے امام مالک بدعتی نبی پاک دا سب نالوں بڑا گستاخ اس واسطے وے وہ دین چ وعدہ کر کے دسدا ہے کہ آ نبی علیہ السلام کو نعوذ باللہ کمی رہ گئی سی تے اے کمی میں پوری کیتی. اليوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا. لو جی سبق سناؤ تو میں گل ختم کراں. توحید اندر خرابی کیتی, حدیث اندر خرابی کیتی, شان اہل بیت عظمت صحابہ سے خرابی کیتی, وظائف سے خرابی کیتی, پر ایک کم کیتا تسی پڑھن چ کمی کیتی ہے. لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک و لہ الحمد وہو علی کل شیء قدیر. نہیں نا 100 واری پڑھ دے تے ہر دوجا بندہ کہندا ہے شیخ صاحب رشتے چ بندے سے کاروبار چ بندے سے تے پڑھیا کرنا کلمہ توحید 100 دفعہ روزانہ. نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا روایت صحیح البخاری اندر جیڑا ایک دن دے اندر 100 دفعہ لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک و لہ الحمد وہو علی کل شیء قدیر پڑھدا ہے, فرمایا جنی دیر تک زندہ رہے گا اللہ پاک انہوں نظر بد تے جادو تے شیطانی اثرات تو محفوظ فرما لیں گے. اسی خرابی نہیں کیتی, غفلت کیتی ہے تے انشاءاللہ اسی غفلت دور کرنی انشاءاللہ. غفلت جننے شرک دے اڈے نے نا جدو تسی چپ وٹی ہے تو پھر شرک دے اڈے ہی چلنے نے. تہاڈے کو بندہ آ کے کہے نا جی میں بے اولاد ہاں, تانوں کچھ نہیں نہ ہوندا تے تسی انہوں کہنا ہے بے اولاد یا حیو یا قیوم برحمتک استغیث, رج رج کے پڑھیا کر, اللہ پاک تینوں ہیرے ورگا پتر عطا کرے گا. تسی ساڈے نالوں زیادہ اللہ دے دین دا کام کر سکدے ہو. اے مال ازمائشی, عہدہ ازمائشی, سب کچھ ازمائشی. یا اللہ پاک نے تینوں وقت دیتا ہے تے اللہ پاک دے دین دی گل کریا کر, ہر مجلس اندر کریا کر, ہر فنکشن اندر کریا کر, ہر محفل اندر کریا کر. اتنا بڑا اذکار دا خزانہ تیرے کولے تو کدی ہو دے دارے ہوتے. اچھا آ جڑا کام ہے نا کالی کالی والا, اے بھی کٹ دیو, آرام آرام نہ ذکر کرنا ہے, کمی ہے ہی ہے. تو کدی ہو دے دارے ہو دے آیا ہی نہیں, یقین تے پیار نہ بھلایا ہی نہیں, انہیں بخی دیتے پنگی تے جوڑ بندے آ یاری دلوں دلوں رب نال, جوڑ بندے آ ذکر پروردگار دا نہ چھوڑ بندے آ. توحید اندر بھی خرابی نہیں, حدیث اندر بھی خرابی نہیں, شان اہل بیت مقام صحابہ اندر بھی خرابی نہیں, چوتھے نمبر تے اذکار تے وظائف اندر بھی خرابی نہیں, تے مل کے بولو نماز اندر بھی کوئی خرابی نہیں. اللہ ساڑی دعا ہے, اللہ سانو ایسے عقیدے تے زندہ رکھ کے, اللہ سانو ایسے عقیدے تے شہادت دی موت نصیب فرما. سیالکوٹیو اے مدرسہ توڑا اپنا مدرسہ جامعہ محمدیہ, حضرت الاستاد مولانا جوید اقبال سیالکوٹی حافظہ اللہ
جنی محنت دے نال الحمدللہ اخلاص دے نال یہ ادارہ چلا رہے ہیں، یہ اللہ دی انہاں تے خاص رحمت ہے۔ جنہیں تاجر حضرات بیٹھے ہو تو انہوں میں اللہ دا واسطہ دے کے کہنا باہر چندہ دینا چھڑ دے ہو، یہ تہاڈا اپنا ادارہ ہے، پڑوسیاں دا حق بہتا ہے۔ ایتھے بچے یتیم بھی پڑھتے ہیں، ضرورت مند بھی پڑھتے ہیں، کتاباں دی بھی ضرورت ہے۔ ویکھو 2 سال تقریباً میں 1.5 سال ہو گیا ہے اجے تک ٹیلاں نہیں لگیاں۔ کیا تہاڈے سیالکوٹ کوئی تاجر ایسا نہیں جڑا اللہ دی توفیق دے نال بچیاں واسطے کم از کم ہے کوئی مسجد ہی اہتمام کروا دے؟ اللہ دی قسم شرم ہوندی ہے تانوں عشر دا کہندے ہاں، شرم ہوندی ہے تانوں زکات دا کہندے ہاں، شرم ہوندی ہے تانوں صدقات دا کہندے ہاں۔ اے دین دا قلعہ، اے دین دی بہت بڑی چھاؤنی ہے، تہاڈا اپنا مدرسہ ہے، اپنا رزق حلال دن رات اس ادارے تے خرچ کرو، اور ہفتے اندر مہینے اندر ایک دفعہ ضرور ادارے اندر آ کے کلاسز اندر بیٹھو، بچیاں دے نال بیٹھو۔ یہ اللہ دے دین دے وزیر نے، یہ اللہ دے دین دے انشاءاللہ شہزادے اور بادشاہ نے، انہاں نال محبت کرو گے اللہ پاک تانوں اکھاں دیاں ٹھنڈکاں عطا کرے گا۔ جو کچھ لکھیا ہے وچ نصیب ساڈے اوہی تو لینا اوہی میں لینا، میریاں تیریاں آکڑاں کس کارے، تو بھی ٹہ پینا تے میں بھی ٹہ پینا، سدا آیا تے بکھلا مار ٹرنا، نہ کچھ تو لینا نہ کچھ میں لینا، جو گزرے گی سو جان اپنی تے اوہی تو سہنا اوہی میں سہنا، میرا تیرا سیال کٹیا کی جھگڑا، نہ تو رہنا نہ میں رہنا، اکو یاری کلے رب والی، باقی یاریاں سب خواریاں نے، تے جنہ رب دیاں یاریاں چھڑ دیتیاں اچھی بولو انہاں جتیاں بازیاں بھی۔ تے سبق ہن تسی یاد رکھنا ہے، اسی اہل حق ہاں، کیوں اسی کوئی خرابی کیتی؟ تے خرابی کیوں نہیں کیتی؟ ساڈی اللہ دے نازل کردہ دین تے پوری تسلی ہو گئی ہے۔ اللہ جو سنیا عمل دی توفیق عطا فرما۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔